میرا پیر پٹھان رضی اللہ تعالی عنہ تو سیاڑا آپ سرکار دے کول افغانستان تو ایک پٹھان صاحب آیا، عرض کردا ہے لجپالا میں تھان تھان تے پھردا رہیا واں، کوئی رب دا فقیر لب جاوے، اللہ دا پیارا لب جاوے جڑا میرا دل دا ویڑا صاف چا فرماوے۔ پیر پٹھان سرکار نے فرمایا یارا رب دے فقیر تے ہر تھان تے نے، پر تیری اکھ ویکھن والی کوئی نہیں۔ عرض کردا ہے سونیا ہر پاسوں لب ہن تیرا بوئے تے آیا واں، کرم چا فرما۔ آپ فرماندے نے یارا اساں تیرا حصہ تے ازل دا رکھ کے بیٹھے اے، دس چھیتی لینی یا دیر دیر نال آہستہ آہستہ لینی؟ آندا لجپالا میں کٹھا لینا اکو بارا لینا تے چھیتی لینا وے۔ فرمایا پھر پچا نہیں سکے گا، مر جاویں گا، جان جاندی رہے گی۔ عرض کردا لجپالا جے یار حقیقی دی خاطر جان جاوے پھر جان نو کرنا کی ہے؟ مہربانی فرما اکو بارہ عطا چا فرما۔ میرے پیر پٹھان نے فرمایا خواجہ سلیمان توسوی دی گل پیا کرنا وا، میرے پیر سیال دا مرشد پاک جڑا سی سرکار نے فرمایا اچھا پھر پڑھ لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ ذرا جیندیاں بول سبحان اللہ۔ میرے پیر نے جدوں کلمہ مبارک پڑھایا نال دل مبارک تے نگاہ فرمائی، صدقے جاواں دل دے اتے نگاہ جو فیض فرمایا ہے، کلمے انج رنگیا وے عشق دی چوٹ جو وجی ہے طرف کے زمین دے مچھی وانگو آ ڈگا وے، جویں تیل دے وچ مچھی تڑف دیے بابا انج پیا تڑفدا سی۔ ہاں جی آپ سرکار نے فرمایا ویکھیا جے آندا سی اکو وار ہی دے دے، ہن پچا نہیں سکیا دے تڑفدا پیا جے، تڑفدیاں تڑفدیاں اڈیا وے، نال ایک تلا کھلوتا سی، حوض کھڑا سی، اندے وچ جا ڈگا وے، حوض دا پانی انج ابلن لگ پیا وے جویں ہانڈی دا پانی ابلدا وے۔ پتہ نہیں کی بابے نے عشق کلمے دے نال بھر چھوڑیا سی، تو میں بھی کلمہ پڑھنے آئے، پر جڑا مرشد کامل اس لے پڑھایا ہے اس کلمے کوئی رنگ ہور وکھایا ہے۔ آخر مریداں نے حضور دے خادمہ نے انہوں باہر کڈیا، تڑفدیاں رب سونے دی بارگاہ وچ جان دے دتی۔ سرکار نے فرمایا انہوں دفنا دیو، ہاں جی یہ پچا نہیں سکیا جے ہولی ہولی لیندا آپا ایندا برتن دل والا کھول دے جاندے، نال عشق دی دولت بھی بھر دے جاندے۔ اے ہن پچا نہیں تھگیا، بھانڈا دا چھوٹا سی، سرکار نے فرمایا دفن کر دیو۔ آپ نے دفنایا، نال ایک چڑی بیٹھی سی درخت دے، چڑی اڈی ہے، انہیں آن کے اسے حوض دے وچوں تلا وچوں پانی چونج لئی، پانی دا قطرہ لیا وے، بس چڑی بھی تڑفن لگ پئی ہے، چڑی نو حال پے گیا وے۔ سن شان کلمے دی جدوں مرشد کامل پڑھا چھوڑ دے اللہ، صدقے جاواں چڑی نو حال پی گیا، ہن غیر بھول گیا، مرد نو انسان نو کتھے پھر یاد رہے جدے تے کرم فیض مرشد کامل چا فرماوے۔ چڑی نو ہر شے بھول گئی، برادری چڑیاں والی بھول گئی، ہاں جی کھانا پینا بھول گیا، اڈیے مولا سونے دے گھر مبارک مسجد دا مینار شریف سی اوندے تے جا بیٹھی ہے۔ ہاں جی جدوں اذان دا ویلا آئے مؤذن آکھیا اللہ اکبر، چیڑی نو پھر حال پیا زمین تے آ ڈگی ہے، پھر تڑف دیا چڑی بھی جان دے چھڈیے۔ او خدا دے بندیا کامل مرشد کلمہ چا پڑھاوے، ہووے کامل مرشد جویں میں آکھنا وا، ہووے وسیلہ پتیلا نہ ہووے، کامل مرشد ہووے، کامل ہووے جدے دل وچ اپنے غیر نہ وسدا ہووے، ایک مولا ہی وسدا ہووے، ہجی نہ بیوی دا نہ بچیاں دا نہ کسے شے دا، ہر پاسوں فارغ بال ہووے
جاندیاں بول سبحان اللہ. رل وسدے لوکاں نال ہن در اصل فارغ بال ہن. خواجہ غلام فرید فرماندا ہے رل وسدے لوکاں نال ہن در اصل فارغ بال ہن. اصل دل انہاں دا شمع محفل وانگو لوکاں تو دور ہوندا وے. او خدا دے بندیا ایک کامل مرشد کلمہ پڑھاوے پھر دل دے ویڑے نو صاف چا فرماوے. سخی سلطان باہو بولیا فرمایا زبانی کلمہ ہر کوئی پڑھدا پر دل دا پڑھدا کوئی ہو. زبانی کلمہ یارا ہر کوئی پڑھدا پر دل دا پڑھدا کوئی ہو. دل دا کلمہ یارا عارف پڑھ دے او دل دا کلمہ یارا عارف پڑھ دے کی جانن یار گلوئی. او دل دا کلمہ او جتھے کلمہ اے دل دا پڑھیے مڑ زبان ہلے نہ ڈھوئی. او اے کلمہ او مینوں پیر پڑھایا اے کلمہ مینوں پیر پڑھایا تے میں تاں سہاگن ہوئی. او